پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارت تیموری حکومت کشمیریوں کو انہاں دی کنی شناخت اور مادر وطن سے محروم کرنے دے واسطے دن رات کوشش کر رہی ہے۔ بی جے پی دی حکمرانی والا بھارت جموں کشمیر دی مسلم اکثریت کو اقلیت بٹانے دے واسطے بزید ہے۔ بھارت کشمیری شناخت کو کمزور کرنے دے واسطے مقبوضہ جموں کشمیر وچ غیر ریاستی باشندہ کو بسا رہا ہے اور انہاں کو بڑی سطح دے تے ڈومیسائل حقوق دیتے جا رہے ہیں۔ ہندوتوا دے نظریات رکھنے والے کھلے عام کشمیر دی کنی شناخت کو ختم کرنے دا مطالبہ کر رہے ہیں۔ بی جے پی اور آر ایس ایس دا مقصد کشمیر وچ قبل از اسلام ہندو تہذیب کو مسلط کرنا ہے۔ بی جے پی آر ایس ایس جموں کو کشمیر دے بھارت دے نال مکمل انضمام دے اپنے طویل المدتی ایجنڈے تے اتے عمل پہ رہا ہے۔ کشمیری اپنی کنی شناخت کھسنے دی کسی بھی بھارتی کوشش کو مقبوضہ جموں کشمیر دے اندر کامیاب نہ ہون دے سن۔ اسی واسطے کشمیری اپنا خون کشمیر کے اندر ڈول رہے ہیں اور بڑی سطح دے اتے دیتی گئی ان قربانیاں کو کسی بھی صورت وچ کشمیری کنڈ پیچھے نہیں سٹ سکتے ہیں۔ کشمیری ہندو انتہا پسند قوتاں دی غلامی دے بجائے شہادت کو ترجیح دے رہے ہیں۔ 5 اگست 2019 تے مقبوضہ جموں کشمیر دی عوام دے او حقوق تے انہاں کول کھس کے دین جڑے خود بھارتی آئین سن انہاں کو دتے آسے۔ دفعہ 370 اور 35 دے خاتمے دی آڑ دے وچ اس ریاست دی عوام دی مسلم شناخت اور کشمیری شناخت تے براہ راست حملے جاری ہیں۔ بین الاقوامی انسانی حقوق تے علمبرداراں کو کشمیریاں دے بنیادی اور پیدائشی حقوق تے واسطے آواز چانی ہو سی۔ مقبوضہ جموں کشمیر وچ بین الاقوامی قوانین دی لگاتار خلاف ورزیاں دے واسطے بھارت کو انصاف تے کٹہرے وچ کھڑا کیتا جانا چاہیے۔